ہمارے اوپر فتویٰ مت لگاؤ کہ ہم ولیوں کو نہیں مانتے ہیں۔ ایک کردے نے کر کے سانو اشارے کہ ولیاں دے منکر دیوبندی نے سارے، قسم رب دی ساڈا ہے ایمان پکا، ولیاں دا منکر ہے شیطان پکا۔ ولی او نہیں جو ہوندا جو بھنگاں گٹاوے، نچے تے ٹپے تے تونبے وجاوے تے کنگ تے سسی گاوے، تے مرزا صاحبہ دا جیڑا حال پاوے، ککڑ تے بلے بٹیرے لڑاوے۔ ولی پن کے روٹی کدی بھی نہ کھاوے، ولی نو رزق اللہ پاک کھلاوے، ولی ویکھیاں خدا یاد آوے۔ ولی داڑھی اتے پھروندا نہیں رندا، نہ پاوے دھمالا موڈے رکھ ڈنڈا، ولی تو نہیں ہوندا کوئی کم مندا، ولی ویکھیاں خدا یاد آندا۔ سچے ولی ہوئے علی حجویری، نالے معین الدین اجمیری، نالے بغداد والے جیلانی، نالے مجدد الفسانی، بریلی دا احمد بہادر ولی سی۔ ولی ایک اسماعیل جنے اسی مائی، بالا کوٹ جس نے شہادت سپائی۔